بھی پڑھ لیں اور بس اس کے بعد میں گفتگو کر دوں گا. ٹھیک ہے؟ ماشاءاللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. صاحبزادہ پیر سید عزیر بن مبارک شاہ صاحب بغدادی دامت برکاتہم العالیہ، آپ دا بیان شروع ہو رہا ہے. پیر صاحب دا حکم ایک بس مجھے 2 شعر. اچھا ٹھیک ہو گئے. پیر صاحب بیان کر رہے ہیں. ماشاءاللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. امید کرنے ہیں تمام احباب خیر خیریت نال ہو سو. دعا کرنے ہیں تمام ساتھیاں تے پروردگار دیاں رحمتاں او دی برکتاں او دی عافیتاں دا نزول ہوئے. رب کریم تسے اہل ایمان دا رل مل کے بانا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے. بالخصوص اس عظیم پروردگار دی بارگاہ دے وچ تشریف فرما ہو. رب کریم تسے سارے دے اتے اپنی رحمتاں برکتاں دے نزول فرماوے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قال اللہ تبارک وتعالی عز وجل فی مصحف القرآن المجید والفرقان الحمید. رب کریم نے اپنے عظیم کلام دے وچے گل ارشاد فرمایا من یطع اللہ ورسولہ من یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. قال اللہ تبارک و تعالی عز وجل فی مقام ایضا. پروردگار نے ایک دوئی جگہ تے ایک اور مقام تے ارشاد فرمایا فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. أو كما قال النبي صلى الله عليه وسلم أزمنوا لي 6 أزمن لكم الجنة. اصدقوا إذا حدثتم، أوفوا إذا وعدتم، أدوا إذا تمنتم، غضوا أبصاركم، كفوا أيديكم، واحفظوا فروجكم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام آباد ایک دفعہ درود و سلام دا نظرانہ پیش فرما. آپ دے سامنے ایک حدیث مبارکہ دی تلاوت کرن دے شرف حاصل ہویا. قرآن مجید دی 2 آیتاں دی تلاوت فرمائی. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس حدیث مبارکہ دے وچ ایمان آلیاں دے نال ایک سودا فرمایا. آپ نے ارشاد فرمایا کہ اے مومن بندو تسی مینوں 6 چیزیں دی ضمانت دے کہ اپنی زندگی دے وچ انہاں 6 مبارک کماں نوں تھا عطا کرے سو. ازمن لکم الجنہ بدلہ کی ملسی کہ میں محمد عربی صلی اللہ علیہ وسلم توڑی جنت دا ضامن بڑھ گیا. کیا ارشاد فرمایا؟ ارشاد فرمایا کہ اے لوگو تسی مینوں 6 چیزیں دی ضمانت دے وہ بدلہ کیا عطا کرے سا؟ بدلہ اے عطا کرے سا کہ میں محمد عربی صلی اللہ علیہ وسلم توڑی جنت دا ضامن بڑھ گیا.
تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلی چیز جو ارشاد فرمائی، آپ نے فرمایا اصدقوا اذا حدثتم، ارشاد فرمایا کہ اے بندے سب تو پہلی چیز دیتا اے ضمانت دے میں کہ کائنات دے اتے جدو بھی اپنی زبان تو کوئی گل کرے سے ہمیشہ سچ بولے سے اجر کیا مل سی؟ فرمایا کہ تو اپنی زبان تو سچ بولے سے میں محمد عربی تیری جنت دا ضامن بن جائے۔ اتنا سستا سودا ارشاد فرمایا، کوئی پہاڑ دی چوٹی نہیں چڑھنا، کوئی سمندر دے وچ غوطے نہیں لامنا، کوئی صحرا دے وچ نہیں نکلنا۔ ارشاد فرمایا کہ جدو بھی اپنی زبان تو کوئی گل کرنی ہے ہمیشہ سچ بولنا ہے، ایدہ اجر کی مل سی؟ فرمایا کہ تو اپنی زبان تو سچ بولے سے میں محمد عربی یہ سچ دی برکت دے نال تیری جنت دا ضامن بن جائے۔ میرے بھائیوں بزرگوں دوستوں یاد رکھو تسی سارے عقل و شعور والے بندے بیٹھے ہو، تانو اس چیز دے دسن دی ضرورت نہیں، تانو پتہ ہے کہ کائنات دے اتے اہل علاقہ دے اتے اپنے ذہن کو سوچ کے دیکھ لو، اے میں دسو سچے بندے دی قدر و قیمت زیادہ ہوندی ہے یا جھوٹے بندے دی قدر و قیمت زیادہ ہوندی ہے؟ عزت اکرام سچے بندے دا زیادہ ہوندہ ہے یا کوڑے بندے دا زیادہ ہوندہ ہے؟ کوئی پرے ہوئے کوئی پنجایت ہوئے سچے بندے دی گل نو معتبر منیا جاندہ ہے یا کوڑے بندے دی گل نو معتبر منیا جاندہ ہے؟ اس بندے نو پتہ بھی ہے کہ علاقے دے وچ جو عزت اکرام ہے، جو عزت اللہ نے رکھی ہے اور سچائی دے وچ رکھی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ تو بھی سچ دا دامن پکڑ لے، تو بھی اپنی زبان تو جدو بھی کوئی کل کرے ہمیشہ سچ بولے، اجر کی مل سی کہ میں محمد عربی تیری جنت دا ضامن بن جائے۔ یاد رکھو کدی کدی یہ ویکھ کے بڑا افسوس ہوندہ کہ ساڑھے معاشرے دے میں جھوٹ بڑا زور پکڑ گیا، ہر بندے دی زبان تے گل گل دے اتے جھوٹ آ گیا، کوئی گل کرنی ہوئے اے بندہ جھوٹ نو عام پکڑ لیا، ہر گل دے وچے دی گل دے وچ جھوٹ آیا ودا ہے، حتیٰ کہ کدھائی جھوٹ نہ پی بھی جاوے۔ اے وقت بھی یاد ہے کہ میں تا مذاق کیتا آئی، حالانکہ نبی دے نال اے سودے نو ویکھ کے ویکھ لویا کہ کتنا سستا تے کتنا آسان سودا کہ صرف لب ہلامنے تے ہمیشہ اپنی زبان تو سچی گل کرنی ہے، سچ بول کے ویکھے علاقے دے وچ بھی عزت اکرام والا بن جاسی۔ تے نبی نے فرمایا سچ بول کے ویکھے میں محمد عربی یہ دی جنت دا بھی ضامن بن جاسی۔ آپ نے ارشاد فرمائی سب تو پہلی چیز دی ضمانت دے، اپنی زبان تو کوئی گل کرے ہمیشہ سچ بولے۔ بس نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک اور کلام ارشاد فرمایا، آپ نے ارشاد فرمایا اوفو اذا وعدتم، آپ نے ارشاد فرمایا دعا میں نو اس چیز دی ضمانت دے میں کہ جدو بھی کائنات دے اتے کسے دے نال وعدہ کریں ہمیشہ اپنے وعدے انو وفا کریں، کسے دے نال وعدہ کریں ہمیشہ اپنے وعدے انو وفا کریں۔ ایک دفعہ بولو تا صحیح سبحان اللہ۔ اے نئی جمہورے دے پہ او دے پیچھے بھی ایک کہانی ہے، ساڑھے معاشرے کی رواج چلتا پہ ہے، ساڑھے معاشرے چھے رواج چلتا پہ ہے کہ اگر کسے نال وعدہ کریے تھڑیوں دلچ کھوٹ ہون دیئے کہ آج اس بندے نال وعدہ کریں دے پہ آئیں اگلی دفعہ ہم سی ہے کوڑا وعدہ ہور چکرے سا، اگلی دفعہ ہم سی ہے کوڑا وعدہ ہور چکرے سا۔ حالانکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اے ایمان آلے تو میں نو اس چیز دی ضمانت دے کہ اگر تو کائنات دے اتے کسے دے نال وعدہ کرے ہمیشہ اپنے وعدے انو وفا کرے، اجر کی مل سی کہ تو اتھے کائنات دے اتے وعدے دے وفا کرے میں محمد عربی تیری جنت دا ضامن بن گیا۔ اتنا سستا سودا کہ اگر کسی دے نال وعدہ کرنا ہے ہمیشہ اپنے وعدے انو وفا کرنا ہے، اجر کی اجر ہے کہ محمد عربی دی ضمانت ازمن لکم الجنہ، فرمایا کہ میں اس بندے دی جنت دا ضامن بڑھ گیا۔ توجہ ہے ایک تری گل ارشاد فرمائی، فرمایا تریہ میرے نال اے وعدہ کرے ادو اذا تمنتم، ارشاد فرمایا تریہ اے وعدہ کرے
کہ اگر کائنات دے اتے اس بندے کول کوئی بھی بندہ امانت رکھوا جاوے، امانت داری دے نال اس بندے دی امانت واپس چا کرے، میں محمد عربی یہ دی جنت دا ضامن بن جا سکتا۔ امانت داری دے نال اس بندے دی امانت واپس چا کرے، اجر کی ملسی کہ میں وقت نبی، آخری نبی، دوما جہانہ دا سردار ارشاد فرمایا کہ میں محمد عربی اس بندے دی جنت دا ضامن بن جا سکتا۔ حتیٰ کہ آپ نے ذہن کل پوچھ کے دیکھے ساڑھے معاشرے تے رواج چل دا پہ ہے تو یہ اگر کسی کل کوئی امانت رکھوا جاوے بھول جاوے سب تو پہلے تب مکر جاسی، آکسی کی تو رکھوائی کوئی نہیں، آکسی جا دو گواہ لے کے آجڑے 10 سن کا شے میرے کو رکھوائی آئی، کوئی شے کسے رکھوائی تے نقصان کر چھوڑے سی۔ حالانکہ نبی یادہ بیٹھا ہے کہ سودا اتنا سستا کہ نہ مال تیرا نہ شے تیری، رکھوائی بھی کسے ہور، تو میرے ہتھا تے آکے سودا کر جا، سودا کی کر جا، جیڑی شے کسے ہور رکھوائیے تو دا امانت دار بڑھ جاویں، امانت داری دے نالو دی امانت واپس چا کریں، میں محمد عربی تیری جنت دا ضامن بڑھ جائیں۔ اتنا سستا سودا ککھ دے اوڈر کروڑ آلی گال، شے کسے ہور دی، رکھوائی کسے ہور، اے صرف امانت دار بن جاوے کہ امانت داری دے نال امانت واپس چا کرے۔ نبی آدھا بیٹھا ہے کہ میں تیری جنت دا ضامن بڑھ جاسا۔ چوتھی گل ارشاد فرمایا وَضُّوا أَبْصَارَكُمْ، ارشاد فرمایا چوتھی چیز دی ضمانت اے دے میں کہ کائنات دے اتے ہمیشہ اپنی نگاہ منو جھکا کے رکھے، ہمیشہ اپنی نگاہ منو جھکا کے رکھے، تیری نگاہ مت دے وچ حیا ہونی چاہی دیئے۔ ارشاد فرمایا اجر کی ملسی کہ تیری اکھی تو اگر دویاں دی عزتہ محفوظ ہو گئیاں، تیری اکھی دے وچ حیا آ گئی تے اجر ملسی کہ تو اگر کائنات دے اتے نگاہ جھکا کے ٹرسیں تے میں محمد عربی تیری جنت دا ضامن بن جا۔ اپنے دل کو پوچھ کے دیکھ لو، چوکھا ٹائم لگ دے نگاہ اچھی کر کے بے حیائی کریں دے ہویا، چوکھا ٹائم لگ دے ٹر دے باقی اپنی نگاہ جھکا جاوے۔ ایک نگاہ دے جھکاون دے اتے سودا اتنا وڈا کہ نبی آدھا بیٹھا ہے تو کائنات دے اتے نگاہ تو جھکا میں محمد عربی تیری جنت دا ضامن بڑھ جا۔ پنجویں گل ارشاد فرمائی، توجہ ہے نا ساتھیاں دی، پنجویں گل ارشاد فرمایا وَحْفَظُوا فُرُوجَكُمْ، ارشاد فرمایا کہ پنجوہ کام میں کریں کہ اپنی عزت، اپنی حیا، اپنی شرم، اپنی عصمت نو برقرار رکھے، کدی بھی اپنی عزت نو تار نہ ہومن دے ونے، ہمیشہ اپنی حیا نو برقرار رکھیں، اجر کی ملسی۔ ارشاد فرمائے کہ تو اپنی عزت، اپنی حیا نو برقرار رکھے سے میں محمد عربی اس دے بدلے دے نال تیری جنت دا ضامن بن جا سا۔ اپنی عزت دی حفاظت، اپنی حیا دی حفاظت، لیکن سودا نبی دے نالے، نبی نے ارشاد فرمایا کہ تو اپنی عزت تے اپنی حیا دی حفاظت کرے سے اجر کی ملسی، اجر ملسی کہ میں محمد عربی تیری جنت دا ضامن بن جا سا۔ آخری تے چھٹی گل ارشاد فرمائی، توجہ ہے نا ساتھییں دی، آخری تے چھٹی گل ارشاد فرمایا کفو ایدیکم، ارشاد فرمایا کائنات دے اتے 6واں کم میں کریں کہ اے ایمان آلے اپنے ہتھا تو کدی کسے مسلمان بھرا نو نقصان نہ پہنچا، اپنے ہتھا نو روکی رکھے، اپنے ہتھا تو کسے مسلمان بھرا نو نقصان نہ پہنچاویں، اجر کی ملسی۔ ارشاد فرمایا کہ تو اپنے ہتھا نو ڈکی رکھ سے، کسے دا نقصان نہ کرے سے اجر ملسی کہ میں محمد عربی صلی اللہ علیہ وسلم تیری جنت دا ضامن بن جا سا۔ بڑے افسوس تے نال ایک گل آخری پم دیئے کہ سودے اتنے سستے، سودے اتنے پیارے کہ لب حلامنے تے سچ بولنا، سودا اتنا پیارا کہ کسے دنال وعدہ کرنا تے وفا کرنا، سودا اتنا پیارا کہ کسے امانت رکھوائی امانت داری دنال امانت واپس چکرنی، سودا اتنا پیارا کہ اپنی اکھی دے وچ حیا رکھنی، سودا اتنا پیارا کہ اپنی عزت نو برقرار رکھنا، سودا اتنا پیارا کہ اپنے ہتھا نو روکی رکھنا،
اجر اتنا بڑا. ارشاد فرمایا سودا سستا بھی ہے پیارا بھی ہے. اجر ہے کہ اے سارے نیک کم اگر تیری زندگی دے وچ آ گئے دنیا دے وچ بھی کامیاب ہو جاسے. آخرت دی کامیابی بھی اے ہے کہ محمد عربی تیری جنت دا ضامن بن جاسے. توجہ ہے نا ساتھیاں دی. میں نے گفتگو واسطے وقت کم ملیا کیونکہ میں کافی دیر ہو گئی, سفر لمبا آئی, آون دے وے تاخیر ہو گئی. ساتھیاں تو معذرت بھی کرینے آئے, پہنچن دے وے تاخیر ہو گئی. لیکن میں کم جملے دے وے تانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث دا خوبصورت خزانہ دیتی جانا. یاد رکھو کم اتنے آسان ہیں, نہ پیسہ لگ سی, نہ مال لگ سی, نہ ایفرٹ لگ سی, صرف ککھ دے اوڈر کروڑ آلی گل ہے. زبان ہلاؤنی تے سچ بولنا, کسے امانت رکھوائی چیز کسے ہور دی, امانت داری دے نال واپس سے کرنی. اگر کسے دے نال وعدہ کرنا, وعدہ اوہ کرنا جیڑا وفا کر جاوے. کائنات دے اتے اپنی اکھی نو ہمیشہ جھکا کے رکھنا, اپنی عزت نو برقرار رکھنا, اپنے ہتھاں نو روکی رکھنا. اجر کی ملسی. ارشاد فرمایا ہے کہ اگر اے چھے چیزیں دی ضمانت چا دے میں محمد عربی تیری جنت دا ضامن بن جاس. آخری گل کر کے گو اپنی گفتگو دا اختتام پیا کرے. یاد رکھو جیڑا بندہ اتھے محفل کامیاب ہونا چاہتا ہے ایک دفعہ ذرا اپنا ہاتھ کھڑا کرے. اگر تسی چاہتے ہو کہ دنیا دے وچ بھی کامیاب ہو جاوی, آخرت دے وچ بھی کامیاب ہو جاوی, دو کل یہ توڑے گوش گزار کریں دا پہ. اگر تا دنیا دے وچ کامیاب ہونا چاہتے ہو تے آؤ قرآن کھولو, کامیابی دا پیغام سن لو. رب کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم. ارشاد فرمایا من یطع اللہ ورسولہ. ارشاد فرمایا کہ کامیابی دا کلیہ, کامیابی دا قائدہ, کامیابی دا طریقہ کی ارشاد فرمایا کہ اگر کوئی بندہ کامیاب ہونا چاہتا ہے تے راہ ہی کوئے. ارشاد فرمایا کہ جس شخص نے اپنے رب دے دسے ہوئے طریقیاں دے مطابق زندگی گزاری, نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی تے فرما برداری دے وے زندگی گزاری, فیصلہ قرآن نے دے دیتا. ارشاد فرمایا فقد فاز, فرمایا کہ اے بندہ کامیاب ہو گیا. کامیابی دا کلیہ قائدہ کی ہے. اگر اس بندے نوے لگے کہ کامیابی تا مال و دولت دے نالے, رقبے دے نالے, جیدادہ دے نالے, روب دے نالے, دبدبے دے نالے, حکمرانی دے نالے, تے آؤ اس غلط فہمی نو دور کرو. اگر تنوے لگ دے کہ کامیابی مال و دولت دے نال آئی, وقتا قارون تو وڈا کامیابی کوئی نہ ہوئے, آجے دے خزانیاں دی چابی اٹھا دے اتے لاد کے جا دیا. لیکن اتنے خزانے ہومن دے باوجود بھی ناکام ہویا. وہ دی وجہ یہ ہے کہ کامیابی مال و دولت دے نال کوئی نہیں. اگر تونوے لگے کہ کامیابی کسے روب دے نالے, کسے دبدبے دے نالے, کسے حکمرانی دے نالے, تے آؤ غلط فہمی نو دور کرو. کامیابی نہ روب دے نالے, نہ دبدبے دے نالے, نہ حکمرانی دے نالے. وہ دی وجہ یہ ہے کہ کامیابی اگر حکمرانی دے نال ہوندی وقت دے ویچے من یطع اللہ ورسولہ, کہ جس شخص نے اپنے رب دی اطاعت تے فرما برداری کی تھی اتے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی دے وچ زندگی گزاری, فقد فاز. ارشاد فرمایا کہ اے بندہ کامیاب ہو گیا. تے اے کامیابی کوئی عام کامیابی نہیں. ارشاد فرمایا فقد فاز فوزا عظیما. ارشاد فرمایا کہ اے بندہ سب تو عظمت علی کامیابی دے مرتبہ دے اتے فائز ہو گیا. ادا اجر کی ملسی, ادا اجر ملسی.
اس بندے نو جنت دے وچ داخل کیتا جاسی تے رب نے ایک اور مقام تے ارشاد فرمایا کامیابی کیے جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق زندگی گزار کے جاوے ارشاد فرمایا قیامت والے دہاڑے دی کامیابی کیے فمن زحزح عن النار فرمایا کہ کامیابی یہ ہے کہ جڑا بندہ قیامت والے دہاڑے جہنم دی اگ تو بچ گیا وَأُدْخِلَ الْجَنَّةِ تے وہ جنت دے میں داخل ہو گیا فقد فاز ارشاد فرمایا کہ او بندہ حقیقت وچ کامیاب ہو گیا کامیابی دی گل کامیابی دا کلیہ مکائی جا کامیابی کی شدے بیچے کامیابی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے طریقے دے بیچے نہ کامیابی رو بیچے نہ دبدبے دے بیچے نہ حکمرانی دے بیچے نہ مال و دولت دے بیچے کامیابی کیے مال و دولت آلے ناکام ہو گئے فیرون تے نمرود ناکام ہو گئے مال و دولت آلے قارون خزانیاں دا مالک ناکام ہو گیا کامیابی کیے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کامیابی یہ ہے کہ میرا غلام چلے اتھے دنیا دے اتے لیکن وہ دے قدمہ دی آواز جنت دے بیچا ایک حقیقی کامیابی ایک کامیابی حاصل کی شد نال ہو سی حاصل ہو سی من یطیع اللہ ورسولہ جڑا رب نال سودا کر جاوے کہ میں اپنی جان اپنی زندگی تیرے ناتے بار کے تیرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی دے وچ گزار جاسا رب نے ارشاد فرمایا کہ تیرا فیصلہ اتھائی قرآن اچھ لکھ دینا فقد فاز کہ تو کامیاب ہو گیا تے کامیابی کوئی عام کامیابی نہیں فقد فاز فوزا عظیما فرمایا اس کامیابی دے مرتبے دے اتے جیڑا بندہ فائز ہو گیا اور سب تو عظیم کامیابی دے مرتبے دے اتے فائز ہو گیا ساڑھے ہاں بھی یہ کلیہ ہے ساڑھے ہاں بھی یہ قائدہ ہے کہ کوئی چھوٹے عہدے تے بیٹھا ہوئے انہوں آدھن کے چھوٹا کامیاب ہے کوئی ایم پی اے ایم این اے دی سیٹ تے بیٹھا ہوئے انہوں آدھے نے بڑا کامیاب ہے کوئی پارلیمنٹ ہاؤسز گئے بیٹھا ہوئے انہوں آدھے نے اس تو بڑا کامیاب ہے رب ارشاد فرما رہے ہیں کہ جس نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق زندگی گزاری اس کامیاب بندے نے کوئی عام کامیاب نہ سمجھے آئے بلکہ ارشاد فرمایا فوزا عظیما فوزا عظیما فرمایا کہ اے بندہ جس کامیابی دے مرتبے دے اتے فائز ہویا او کائنات دی سب تو عظمت علی کامیابی ہے جے دے اتے فائز ہو گیا میرے بھائیوں میرے بزرگوں میرے دوستوں میں تو انہوں دعوت دیونا چاہنا یاد رکھو آدھی اس پاک محفل دے وچ بے کے اس چیز دا تہیہ کر لو کہ کامیابی نہ رقبے دے وچے نہ گڑیاں دے وچے نہ کاراں دے وچے نہ جائیداداں دے وچے کامیابی صرف اور صرف نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی دے وچ یاد رکھو اگر تانوں یہ لگے کہ رقبے آلے اے گڑیاں آلے اے کاراں آلے اے بہو کوئی کامیاب ہیں تے آؤ اسے دنیا دے بارش اے خبر بھی رب دی سن لو جتے رب نے ارشاد فرمایا کہ کامیابی ہے نبی دے طریقے دے نال کامیابی ہے اللہ رب العزت دے وضع کیتے ہوئے احکامات دے نال اتھے رب نے ارشاد فرمایا کہ کوئی بندہ دنیا دار دنیا نو حاصل کر کے اے نہ سوچے کہ میں بڑا تیر مار لیا ہے بلکہ اے قرآن دا اے پیغام بھی سن لوے ارشاد فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ قرآن دا اے پیغام بھی سن لوے پیغام کیے پیغام یہ ہے کہ جڑی دنیاوی زندگی دی کامیابیاں انہوں اپنی اکھی نال نظر آ رہی ہیں یاد پہ ہے کہ کوٹھی بڑی کامیابی تے رقبے بڑی کامیابی رب کریم نے ارشاد فرمایا ہے کوئی کامیابی نہیں جڑی آج زندگی یہ دنیاوی اپنی اکھی نال وے دپے ہیں اے تا سرسر دھوکھا تے فریبی نے اے تا سرسر دھوکھا تے فریبی نے یاد رکھو میرے بھائیوں بزرگوں دوستوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق جس بندے دی زندگی ہو گئی وہ دنیا دے وچ بھی کامیاب ہو گیا وہ آخرت دے وچ بھی کامیاب ہو گیا کامیابی ہے بھی سونے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے طریقے دے نال
کوئی بندہ آکھے دنیا دے نال کامیابی ہے تو کھول کے دنیا دی مثال نہ ویکھ لو تو انہوں پتہ چل جاسی کہ اے بے وفا جہان، اے بے وفا جہان، اے دھوکے تے فریب دا گھر بڑا والا آپ دا سیندہ پہ ہے۔ توجہ ہے ساتھی ہیں دی گڈی دے وچ کوئی خرابی ہوئے تو میکینک دا سیندہ ہے کہ میں بڑھائی آئی، اس گڈی دی اصلاح میں کیتی آئی، کمپنی آپ دا سیندی ہے کہ اس گڈی دا انجن میں بڑھایا، اے دے ٹائر میں بڑھائے، اے دے سٹیرنگ میں بڑھائے، اگر کوئی کمی بیشی ہے یا کوئی خرابی ہے تو دسیندن کہ راہ اتنا لے جاوے ہے کہ نہیں دھوکہ دے جاسی۔ رب کریم جس نے اس کائنات تو بڑھایا تینو زندگی عطا فرمائی، تو دنیا دے وچ اپنی زندگی گزار رہے ہیں، اسے رب نے تمام جہان دا نظام بڑھا کے تینو دسے ہے کہ یاد رکھیں دھوکے تے فریب دا جہان ہے، اگر اس ٹر دے ہوئے جہان اس کامیاب ہونا چاہنے ہیں تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دامن دے نال جوڑ جا کامیاب ہو جا سے۔ بڑا والا آپ دا سیندہ پہ ہے جس نے تینو زندگی عطا فرمائی، مینو زندگی عطا فرمائی، اور آپ ارشاد فرما رہے ہیں کہ یاد رکھیں ایک کائنات تے جہان دا نظام میں بنایا، لیکن اپنے ذہن چے گل پالویں کہ صرف دھوکہ تے فریب ہی نے، اگر اس ٹر دے ہوئے جہان اچ کامیاب ہونا چاہنا ہے تے نبی دے دامن دے نال اپنی زندگی نو جوڑ لا، آپ دے طریقے دے مطابق اپنی زندگی نو لے آ، دنیا دے وچ بھی کامیاب ہو جا سے، میری بارگاہ دے وچ بھی کامیاب ہو جا سے۔ ٹھیک ہے نا میرے بھائیوں بزرگوں دوستو، میں گفتگو دا اختتام کریں نا، اگر وقت کافی ہو گیا ہے تو میں معذرت بھی کریں نا، اور دی وجہ یہ ہے کہ قرآن دی آیتاں دا روب ہوندہ ہے، دبدبہ ہوندہ ہے، گفتگو کریں دے باقی کدی کدی وقت دا اندازہ نہیں رہ جاندہ۔ اللہ رب العزت آج دی محفل توڑا آنا قبول فرماوے، بانا قبول فرماوے۔ رب کریم سانو اس کامیابی دے حقیقی کلیے نو، حقیقی راہ نو، حقیقی قائدے نو سمجھن دی توفیق عطا فرماوے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پروانہ بناوے، آپ دے طریقیاں دے اتے چلن والا بناوے، ایسی زندگی عطا فرماوے کہ رب بھی راضی ہو جاوے، سونا حبیب بھی راضی ہو جاوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم، ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین برحمتک یا ارحم الراحمین۔ علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علیہ۔ اے میرے پروردگار عظیم، عدی اس پاک محفل نو اپنی بارگاہ دے وچ شرف قبولیت عطا فرما۔ اے میرے پروردگار عظیم، تمام اہل ایمان تیرے گھر دے وچ تشریف فرما ہیں، انہاں دا اپنے گھر دے وچ آ کے بانا قبول و منظور فرما۔ اے میرے پروردگار عظیم، اس منبر تو میں قرآن دی آیت دی تلاوت فرمائی، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث دی تلاوت فرمائی۔ اے میرے پروردگار عظیم، اس دی برکت دے نال، اس دی رحمتاں برکتاں تمام اہل علاقہ دے اتے نازل فرما۔ اے میرے پروردگار تو سانو ایسی زندگی عطا فرما کہ تو بھی راضی ہو جاویں، تیرا حبیب بھی راضی ہو جاوے، ایسی زندگی تو بچاویں جدے وے تیری ناراضگی ہوئے، تیرے محبوب دی ناراضگی ہوئے۔ اے پروردگار عظیم، اسا تیری بارگاہ دے وے دست بدستہ ہاتھ اٹھا کے عرض کریں دے پہ آئیں کہ اہل علاقہ دے وچ، امت مسلمہ دے وچ جو لوگ بیمار ہومن، تمام بیمارانو قرآن دی اس آیت دی برکت دے نال وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اے میرے پروردگار عظیم، تو تمام بیمارانو شفا کلی عطا فرما۔ اے میرے مالک، جو لوگ پریشان ہیں، کسی حاجت دے وچ مبتلا ہیں، تو بہتر جانا نہ لیں، سب دی پریشانیاں نو دور فرما، سب دی حاجتاں نو پورا فرما، سب دے اتے اپنی رحمتاں، اپنی برکتاں دے نزول فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ، اے میرے پروردگار سانو دنیا دی خیر و برکتاں تے بلائیاں عطا فرما۔ وفی الآخرت حسنہ، سانو آخرت دی کامیابیاں دے نال ہمکنار فرما۔ وقنا عذاب النار، اتنے نیکوکار بھی کوئی نہیں، اگ دے عذاب تو ڈر لگ دے۔ اے میرے پروردگار عظیم، اسا تمام اہل ایمان نو اگ دے عذاب تو محفوظ فرما۔ اے میرے پروردگار عظیم، ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اے میرے پروردگار، بالخصوص جو لوگ بے اولاد ہیں، انہاں نو صاحب اولاد فرما۔ جنہاں نو اولاد نرینہ دی طلب ہے، انہاں نو اپنے خزانے دے وچوں اولاد نرینہ عطا فرما۔ اے میرے پروردگار، جنہاں نو اولاد دتیاں، انہاں دی اولاداں نو اپنے والدین دی اکھی دی ٹھنڈک بنا، نور بنا،
اے میرے پروردگار عظیم بالخصوص جنہاں لوگاں نے اس محفل دا انتظام کیتا قرآن نو احادیث نو اگا پھیلاون دا سبب بنے اے میرے پروردگار تو انہاں دی زندگیاں نو ایمان دے نور دے نال منور فرما قرآن دے نور دے نال منور فرما انہاں دی زندگیاں نو خیر و برکت آلا بنا اپنی رحمتاں دے نزول فرما برکتاں دے نزول فرما اے میرے پروردگار عظیم رکھی نال شان دے تے ٹوری نال ایمان دے الہی انت مقصودنا ورضاءک مطلوبنا آتنا محبت ذاتک ومعرفت صفاتک وافوض امری الى اللہ ان اللہ بصیر بالعباد صلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ محمد وعلى آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین لا الہ الا کرو بھائیا لگتا پیا معاف کرو بندے